دا 20 پنڈاں the open tournament سی، جیہدے وچوں میرے اس بھرا نے پہلے نمبر تے آن کے کامیاب ہویا۔ لہٰذا ایہنوں ٹرافی دتی، نال 10,000 روپے نقد کیش پیمنٹ دتی۔ تے اوہ ساڈے سامنے دے دیو۔ تسی ہن ددھ پیا تے ریس جت گئے، تہانوں اچھا لگدا پیا؟ ہاں جی، بڑا سوہنا۔ اور کیہڑی گاں دا ددھ پیا تہانوں؟ اوہناں نے لال گاں دا۔ لال گاں دا۔ کنے پنڈاں چوں جتے او؟ 20 پنڈاں۔ 20 پنڈاں چوں۔ کنے کلومیٹر ریس سی؟ 1.5 کلومیٹر۔ بئی تے بابا گاں والیاں نال وی گل کراں گے کہ کیہڑا ددھ پیا ایہنوں کہ ایہہ ریس جت گیا۔ تے آئے السلام ناظرین، میں تہاڈا دوست قدیر جہانگیر تے تسی ویکھ رہے او ساڈے یوٹیوب چینل۔ ناظرین، جیسا کہ تہانوں میں دسدا رہواں کہ اج میں ایتھے موجود ہیگا اسلام پورہ پنڈ دے وچ، جتھے فیروزپور روڈ توں ایہہ پنڈ ہیگا، فیروزپور روڈ دی روڈ نوں جاندا اے۔ 34 کلومیٹر فیروزپور روڈ۔ ناظرین، جیسا کہ اس تہانوں دس رہی اے کہ ایتھے اس پنڈ دا اک نوجوان منڈا ہیگا، جیہدا ناں ہیگا سخاوت عرف لوری۔ ایہنے 20 پنڈاں چوں ریس جتی اے تے پہلے نمبر تے آیا اے۔ تے ناظرین، آئیے اسی ایہناں نال گل کراں گے تے جیہڑے ریس دے چیئرمین ہیگے نیں، جنہاں نے ریس کرائی، اوہناں نال وی گل کراں گے، جنہاں دا میاں شان ہیگا۔ تے ایتھے اک انکل ہیگے نیں پنڈ دے، ہور لوکاں نال وی تے بابا گاں والیاں نال وی گل کراں گے کہ کیہڑا ددھ پیا ایہنوں کہ ایہہ ریس جت گیا۔ تے آئے ناظرین، اسی سب توں پہلے گل کرنے آں جو ایہہ ریس جتیا۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ میں تھوڑا اگے آئیو۔ کیا ہویا؟ ٹھیک ہوں۔ اچھا، مینوں دسو، تسی ریس جتے او، تہانوں کیسا لگ رہیا اے؟ صحیح لگ رہیا بھائی۔ ایہہ جتے او کپ؟ ہاں جی۔ اچھا، کنے پنڈاں چوں جتے او؟ 20 پنڈاں۔ 20 پنڈاں چوں۔ کنے کلومیٹر ریس سی؟ 1.5 کلومیٹر۔ 1.5 کلومیٹر۔ 20 منٹاں چ کیتی۔ ہاں، کنے منٹاں چ کمپلیٹ کیتی اے؟ 7 منٹاں چ کیتی۔ 7 منٹاں چ 1.5 کلومیٹر ریس؟ ہاں جی۔ اچھا۔ تے مینوں دسو، تسی جتے تاں تہانوں کیسا لگدا پیا؟ صحیح لگدا پیا۔ صحیح لگدا پیا۔ اچھا، ایہہ جیہڑے انکل نے تہانوں ددھ پیا سی گاواں دا، بابا گاواں والے نے، اوہناں نے کیہڑی گاں دا ددھ پیا تہانوں؟ اوہناں نے لال گاں دا۔ لال گاں دا۔ گاں دا کہ مجھ دا؟ گاں دا۔ گاں دا؟ بکرے دا تے نہیں پیتا؟ نہیں، نہیں۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ تسی ہیگے بابا گاواں والے؟ ہاں جی۔ تہاڈے کول کنیاں گاواں ہیگیاں؟ ہیگیاں اٹھ۔ اچھا، ایہہ تہاڈے پنڈ دا منڈا جتیا اے، تہانوں کیسا لگدا پیا؟ بڑا سوہنا لگدا اے۔ اچھا، تسی ایہنوں کیہڑی گاں دا ددھ پیایا؟ اچی گاں۔ گاں دا کہ کٹے دا، مجھ دا؟ اچی، لال گاں دا، لال گاں دا، لال گاں دا۔ مجھ دا نہیں پلایا؟ نہیں۔ اوہ کیوں؟ ایہہ دوڑ لاؤندا اے۔ جا، جا۔ ایہہ دوڑ، ایہنوں کہو، ایہنوں اوہ لگ جائے، موشن لگ جائے۔ نہیں لگدے۔ نہیں کرے گا؟ نہیں جی۔ اچھا، تسی ہن ددھ پیا تے ریس جت گئے، تہانوں اچھا لگدا پیا؟ ہاں جی، بڑا سوہنا۔ ایہہ ٹرافی جتیا؟ ہاں جی۔ ایہہ تہاڈے پنڈ دا نام روشن کیتا۔ ہاں جی، ایہہ تہاڈے پنڈ دا نام روشن کیتا 20 پنڈاں چ۔ ہاں جی۔ تسی نے کوئی حوصلہ افزائی کیتی اے ایہناں نوں، کوئی دتا اے انعام وغیرہ؟ ہاں جی۔ کی دتا؟ گاں، گاں۔ گاں دتی کیہڑی؟ لال۔ لال گاں۔ ہاں جی۔ اچھا۔ میاں شان صاحب نال گل۔ ناظرین، ایہہ اسی گل کرنے میاں شان صاحب نال، جنہاں نے ایہہ ریس کرائی سی تے ٹورنامنٹ جنہاں نے کرایا تے ایہناں نوں ٹرافی دتی اے ایہناں۔ میاں شان انکل نال، جیہڑے اس پنڈ دے چیئرمین ہیگے نیں، جنہاں نے ریس کرائی اے، اس نال گل کرنے۔ السلام علیکم۔ جی وعلیکم السلام۔ دسیو تہانوں، تسی ریس کرائی اے؟ جی بالکل، میں ریس کروائی اے۔ تہانوں کیسا لگ رہیا؟ سانوں ذرا تفصیل چ بتاؤ ذرا۔ مینوں بہت اچھا لگ رہیا۔ میں اپنے پنڈ دے مستقبل واسطے تے اپنے پنڈ دے بچیاں دے آن والے وقت واسطے، فیوچر واسطے، ایہناں دے حوصلہ افزائی واسطے ایہناں دا ٹورنامنٹ کروایا۔ لہٰذا 20 پنڈاں the open tournament سی، جیہدے وچوں میرے اس بھرا نے پہلے نمبر تے آن کے کامیاب ہویا۔ لہٰذا ایہنوں ٹرافی دتی، نال 10,000 روپے نقد کیش پیمنٹ دتی۔ تے اوہ ساڈے سامنے دے دیو۔ اور میں دوبارہ فیر اپنے پورے پنڈ چنن دین دا، لاہور چ، پنجاب چ، پاکستان دے وچ نام روشن کرن واسطے، اپنے پنڈ دے بچیاں دا مستقبل دا نام روشن کرن واسطے میں دوبارہ اعلان کرنا کہ انشاءاللہ تعالیٰ عنقریب ہی دوبارہ اک وڈا انعام رکھیا جائے گا اور اوپن ہر پنڈ دے وچ مقابلہ کیتا جائے گا، جیہدے وچ انشاءاللہ میرے پنڈ دے سارے نوجوان طبقہ جنے نیں انشاءاللہ سارے حصہ لین گے۔ اگلی دفعہ تہاڈے پنڈ دے جتن گے، تہانوں امید ہیگی اے؟ انشاءاللہ تعالیٰ مینوں 110% امید اے کہ اگلی دفعہ وی میرے پنڈ دے نوجوان ہی جتن گے۔ ایہہ جتے اگلی دفعہ وی؟ انشاءاللہ تعالیٰ۔ ہور کیہڑی کیہڑی تسی کھیڈاں کراندے او؟ کبڈی وغیرہ، کی کی کراندے او؟ کرکٹ دا ٹورنامنٹ۔ کرکٹ تے ریس وغیرہ؟ ہاں جی۔ تے پنجھا وغیرہ نہیں لڑاندے؟ نہیں، نہیں، صرف کرکٹ دا ٹورنامنٹ اے یا دوڑ دا مقابلہ کرایا۔ کبڈی ہویا؟ کبڈی دا وی نہیں۔ اوہ کیوں نہیں؟ اوہدے سٹ لگ کروا دینے آں، اوہ وی کروا داں گے۔ اوہ وی کرا دیو، اوہدے چ وی انعام وغیرہ رکھو گے؟ ہاں جی، انشاءاللہ اوہدے چ وی انعام رکھاں گے۔ دوبارہ فیر اعلان کیتا 28 اپریل دا۔ اچھا۔ 28 اپریل نوں دوبارہ فیر اسیں انشاءاللہ تعالیٰ مکمل جنے ساڈے آلے دوالے ساڈے UC دے یونین لیول دے جنے پنڈ نیں، ساریاں پنڈاں چ دوبارہ اسیں پمفلٹ اشتہار دیاں گے ہر پنڈ وچ اور اوپن کراواں گے۔ انشاءاللہ اوہدے جیہڑی ساڈی متعلقہ قیادت ہوئے گی، متعلقہ MP ہوئے گا، متعلقہ MNA ہوندے، اوہ وی آن دے، اسیں متعلقہ قیادت نوں بلایا جائے گا اور پورا انشاءاللہ تعالیٰ اس طریقے نال ہوئے گا اور اوہدے وچ اک بھاری انعام رکھیا جائے گا۔ اس توں وی بھاری ٹرافی۔ اور ساڈی اپنے جیہڑا نون لیگ PTI اے، اوہ ایہناں اگے، ساڈی موجودہ حکومت اگے وی اے کہ سانوں اک گراؤنڈ وی الاٹ کیتا جاوے تاکہ ساڈے بچیاں دا ایہہ وی فیوچر اے، ساڈے بچے ایتھے آن کے کھیڈن۔ 110% کہ میں اپنی قیادت دے نال لازمی شیئر کراں گا اس گل نوں کہ اوہ انشاءاللہ تعالیٰ ایہناں نوں اگے لجاون دی پوری کوشش کراں گا، 110%۔ 110%۔ اگلی دفعہ جیہڑی تہاڈی ریس ہو رہی اے، اوہدے چ وی 20 پنڈاں چوں ہی آن گے بندے؟ انشاءاللہ تعالیٰ 20 پنڈ پوری یونین دا ہوئے گا۔ یونین دے اندر تقریباً ساڈے 40 پورے لاہور چ جنے مرضی آ جان۔ 40 توں زیادہ پنڈ نیں۔ ہاں جی، 40 توں زیادہ ساڈے یونین دے پنڈ نیں، یونین لیول the ہوئے گا۔ اچھا، تے سیکنڈ کون اے اس ریس دے اندر؟ سیکنڈ we میرے پنڈ دا ہی منڈا سی، لیکن اس ٹائم راشد اوہ ایتھے ہیگا نہیں نا، موجود نہیں نا۔ کوٹ اسلام پورہ، گاؤں چنن دین والا۔ اچھا، اچھا، اچھا۔ ایہہ کی ہے کہ بھئی ایسے پنڈ دے بندہ فرسٹ سیکنڈ آیا تے تسی چیئرمین وی ایسے پنڈ دے او؟ ہاں جی۔ سر جی، ایہہ میرے پنڈ دے بچیاں the talent ہی ایسا اے۔ بچیاں دے وچ جذبہ، ہر چیز، خوشی، ایسے خوشی نے، ایسے جذبے نال ایہناں نے دوڑ لائی اے، بھجے نیں تے اللہ تعالیٰ ایہناں نوں فتح دے دتا۔ تے کیہڑا کیہڑا پنڈ، نام تے لو ذرا ایتھے دا، جیہڑے جیہڑے پنڈ دے نام۔ چنن دین، میلہ رام، کیت، نبی بخش، گلویرا، موراں والی حویلی، حبیب اللہ والی حویلی، تھیہ دیال سنگھ، بدو کی حاصل، سوہا حاصل، پانڈو کی، لدھے کی، تقریباً کافی پنڈ سی۔ کچھ پنڈ ایسے جنہاں دا میں ناں نہیں لے سکیا، کافی زیادہ پنڈاں چوں۔ اچھا، ہن اگے تسی ہے کوئی اپنا انعامی رقم ودھان دا، کوئی اپنا تہاڈے؟ ہاں جی، انشاءاللہ ایرکی 10,000 دا انعام دتا، اگوں 50,000 دے انعام دا اعلان کیتا۔ اچھا، کوئی تہاڈی حکومت ولوں کوئی ڈیمانڈ ہووے؟ حکومت ولوں ایس ٹائم تے ہجے تک کوئی ڈیمانڈ نہیں، لیکن انشاءاللہ اسیں اپنے مقامی ممبر صوبائی اسمبلی اور ممبر نیشنل اسمبلی دوناں نال گل کراں گے انشاءاللہ۔ تبلی نے صوبائی اسمبلی، سوری، اوہ ساڈے شہباز شریف صاحب نیں جیہڑے NA 123 چوں ونر کیتا ایہناں نے۔ میاں شہباز شریف ایتھوں جتے نیں؟ ہاں جی، میاں شہباز شریف ایتھوں جتے نیں، NA 123 ونر کیتا۔ اسی کی ہے؟ پاکستان دی پاکستان دی ریس لگی بس ٹھیک ہے۔ ساڈے پنڈ نوں گراؤنڈ دتا جاوے اک۔ ساڈے پنڈ نوں؟ ہاں جی، ساڈی حوصلہ افزائی کیتی جاوے تے ساڈے پنڈ دے جیہڑے نوجوان نیں، بزرگ نیں، اوہ آن کے ایتھے بہون، اوہ آن کے ایتھے آپدا ٹائم گزارن، سپورٹس کرن آپدا، ایتھے آن کے آپدے نوجوان نشے توں بچن۔ نشے توں بچن، جیہڑے ٹیکے لاؤندے نیں نہراں چ، اوہناں توں بچن۔ جنے نا پیسے لگے تسی کرو گے؟ پیسے میں بالاں نوں ونڈ دیاں گا۔ بالاں نوں ونڈ دیو گے؟ اینا کھلا دل ہے؟ ہاں جی۔ اچھا۔ 2 منٹ۔ اے ناظرین، اسیں نال گل کرنے آ ریاض صاحب۔ اچھا، استاد ہی نیں۔ السلام علیکم۔ السلام۔ اچھا، تسی نا ٹریننگ دتی سی ریس دی؟ ہاں جی، ایہہ بچے جنے نیں میرے شاگرد نیں اور ماشاءاللہ بہت اچھا ٹیلنٹ ہے اس پنڈ چ۔ تسی ویکھ وی لیا ہے اور میں حکومت اگے اپیل کرنا کہ تسی ایہہ ساڈی آواز اگے پہنچاؤ تاکہ اسی اس پنڈ دے ہور جیہڑے آہ چھوٹے بچے نیں، ایہہ وی ایتھوں، ایہناں چ وی پورا ٹیلنٹ ہے تے سانوں گراؤنڈ دتا جاوے اور ایہناں نوں ہور بہتر، جس طرح کرکٹ ہے، ایتھلیٹک ہے اور انشاءاللہ انٹرنیشنل لیول تے جا سکدے نیں۔ اگر ایہہ پنڈاں چوں جت سکدے نیں تے اگے وی جا سکدے نیں۔ تے ایہہ میری اپیل ہے میاں صاحب اگے وی تے نال گورنمنٹ اگے اوہناں دے، کیونکہ ایہہ پنڈ میاں صاحب نال بڑی محبت کردا ہے اور پوری اوہناں دی وی سپورٹ کیتی ہے نا۔ تے انشاءاللہ اگے وی اس طرح ایہہ پنڈ جاری رہے گا اوہناں نال۔ تے اوہناں اگے اہم اک ہی اپیل ہے کہ ایتھے سانوں گراؤنڈ دتا جاوے۔ میاں شہباز شریف دا نام لے کے اوہناں نال اپیل کردے۔ ہاں جی، اسیں میاں شہباز شریف صاحب اگے ایہہ اپیل کرنے آں کہ اس پنڈ نوں گراؤنڈ دتا جاوے تاکہ ایہہ بچے، ایہہ ٹیلنٹ، ایہہ جس طرح کہ ایہناں دے آؤن والیاں نسلاں بہتر ہون تاکہ ایہہ بچے لولھے لنگڑے نہ رہن اور ایہہ اگے انٹرنیشنل لیول تے جان۔ اور ملک دا نام روشن۔ ہاں جی، اوہ ملک دا نام روشن۔ ایہناں نے تہاڈے پنڈ دا نام روشن کیتا، سارے اک دو تالیاں وجا دیو۔ ناظرین، امید کرنا تہانوں ساڈی ویڈیو پسند آئی ہوئے گی۔ Subscribe now and press the bell icon. Never miss an update.